اج حضرت خدیجہ دا مال لے کے قافلہ چلے آئے. اے میسرہ کہندا لوگوں میں قافلے دے نال نال اے قافلے دے نال نال او لوگوں میں حیران رہ گیا. او جڑا سورج ہے عرب دا ریگستان ہے, عرب بڑا گرم ہے, عرب دے اندر گرمی بڑی پیندی ہے. حضرات محترم میسرہ کہندا عرب دا ریگستان ہے, او دو سورج دی روشنی بڑی تیز ہے, لیکن میری نظر محمد پئی ہے. او سارے قافلے تے اے سورج دی دھوپ پیندی پئی ہے, محمد بدلہ نے چھاں کیتی ہوئی ہے. اے میرے کملی والے تے بدلہ نے چھاں کیتی ہوئی ہے. حضرات محترم میسرہ کہنے لگا منی جا کے کملی والے دے نال مل گیا. اور جتھے جتھے کملی والا جاندہ ہے اور نال نال میسرہ جاندہ ہے. اور میسرہ کہندہ محمد دے بھی چھائے, محمد دا صدقہ میرے ہوتے بھی چھائے. حضرات محترم ایک بات یاد رکھنا, اے میسرہ حلے کلمہ نہیں پڑھیا, اے میسرہ حلے امتی نہیں بنیا. اگر کوئی محمد نال لگ جاوے, حلے کلمہ بھی نہ پڑھیا ہووے, غلام بھی نہ بنیا ہووے, امتی بھی نہ بنیا ہووے, آسمانہ دا سورج اونوں کچھ نہیں آکھدا. رب کعبہ دی قسم ہے اسی تے ہے بھی نبی دے امتی, اسی کائنات دی ہر شے نالوں ود کے اپنے کملی والے نال پیار کرنے آ, اپنے خاندان نالوں ود کے, اپنے بچیاں نالوں ود کے, مال و دولت نالوں ود کے اسی حضور نال پیار کرنے آ. اگر میسرہ نو سورج کچھ نہیں آکھدا, اسی تے ہے ہی نبی دے امتی, اسی تے ہے ہی اپنے نبی دے آ. اگر میسرہ نو سورج کچھ نہیں آکھدا, او سورج دی گرمی کچھ نہیں آکھدی, اسی امتی آ. کل قیامت والے دن سوا نیزے تے سورج سانو کی آکھے گا. او میسرہ نال لگے تے او تے چھاں ہو جائے, اسی تے نبی دا کلمہ پڑھن والے ہیں. تے کل قیامت والے دن سوا نیزے تے آکے سورج سانو کی آکھنے, نبی دا صدقہ سانو سورج کچھ نہیں آکھنا, سانو سورج ہے. حضرات محترم میرے نبی علیہ السلام دے غلاموں قافلہ چلدا جا رہی ہے. حضرات محترم قافلہ ٹردا پیا ہے. اے میسرہ نے پہلی بات نوٹ کر لئی, کہندا سارے قافلے تے دھوپے, لیکن محمد بدلہ نے چھاں کیتی ہوئی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرات محترم سیرت دیا معتبر کتاباں دس دیاں نے, ایک قافلہ اگے چلی آئے, جڑے ویلے قافلہ اگے ودی آئے, ایک قافلے دے دو اونٹ بیٹھ گئے, ایک قافلے دے دو اونٹ بیٹھ گئے نے. اے جڑے ویلے اونٹ بیٹھ گئے, اونٹ بیمار ہو گئے, تھکاوٹ دی وجہ تو سفر کر کر کے اونٹ بیمار ہو گئے. عرباں دے اندر اے رواج سی جدوں اونٹ بیمار ہو جاندا سی, اے موذی بیماریاں تو بڑا ڈردے سن, اونوں ذبح کر دیندے سن. حضرات محترم جڑے ویلے اونٹ بیٹھ گئے نے, اونٹ بیٹھے نے, حضرات محترم سارے سردار کہن لگے اونٹاں نو چھری پھیری جاوے. اے میسرہ کہن لگا نا نا نا, اونٹاں نو چھری نہیں پھیرنی, پہلے قافلے دے سردار محمد کولوں پوچھنے آ, جو محمد فرماؤن گے اوہی کیتا جائے گا. ابو جہل بولیا کہن لگا اے میسرہ, او جس محمد دا نام پیا لینا ہے, او محمد کی کرے گا, او محمد کی کرے گا صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرات محترم میسرہ چلدا چلدا کملی والے دی بارگاہ چ چلا گیا, جا کے کیتی سونے اے قافلے دے سپاہ سالار, اے قافلے دے سردار محمد, ساڈے دو اونٹ بیٹھ گئے نے, آؤ ذرا تشریف لے کے چلو, ویکھو کی گل ہو گئی ہے. حکم دیو انہاں نو ذبح کر دئیے. آپ نے فرمایا ذبح نہیں کرنا, وما ارسلناک الا رحمۃ للعالمین. میرے کملی والے نے فرمایا میسرہ اونٹاں نو ذبح نہیں کرنا. یا رسول اللہ کی کرنا ہے؟ میرے نبی چلدیاں چلدیاں اونٹاں دے قریب گئے نے, اے میرے نبی نے جا کے اونٹاں دی اپنا ہاتھ پھیریا ہے. ہاتھ پھیرن دی دیر اونٹ اٹھ کے کھڑے ہو گئے
نے او جڑے اونٹ اگے چل دے نہیں سی او جڑے اونٹ اگے بیمار سن اے میرے نبی دا ید اللہ والا ہاتھ پھر آئے اگے چل دے نہیں سن ہن رک دے کوئی نہیں اونٹ دوڑے دوڑے جاندے نے حضرات محترم میسرہ نے اے بھی گل نوٹ کر لئی حضرات محترم میسرہ نے اے بھی گل نوٹ کر لئی قافلہ اگے چلیا حضرات محترم ایک جگہ جا کے پڑاؤ کیتا ہے اے میسرہ نے نال نال گلاں نوٹ کردا ہے میں واپس جا کے بی بی نو دسنیاں نے واپس جا کے بی بی نو حضرات ایک قافلہ اگے ودیا ایک قافلہ حلے ملک شام دا جان دا سفر ہے ایک قافلہ میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں قافلہ اگے ودیا رسے دے اندر قافلے نے سٹے کیتا قافلہ اوتھے رک گیا قافلے نے پڑاؤ کیتا جس جگہ تے قافلے نے پڑاؤ کیتا ہے دوپہر دا وقت قافلہ اوتھے رک گیا ہے اے سامنے ایک گرجا ہے جتھے قافلہ رکیا ہے لوگوں سامنے ایک گرجا ہے اس گرجے دا ایک پادری ہے نام نستورہ ہے او دا نام نستورہ عمر 400 سال ہے حضرات محترم قافلہ آ کے رکی ہے اے نستورہ کی کردہ سی 400 سال عمر ہے 400 سال عمر ہے اے تورات زبور انجیل وچ وڈے عالم فاضلاں کولوں انہیں سنیا سی اپنے عیسائیاں پادریاں کولوں سنیا سی اپنے پوپ کولوں سنیا سی پادریاں دا بہت بڑے عالم نو پوپ بھی آکھیا جاندا ہے اپنے بڑے عالماں کولوں سنیا سی ایک وقت ایسا آئے گا او آخر الزمان نبی اس رسے وچوں دی لنگے گا اس رسے وچوں دی بھی لنگے گا بڑھ کے اس رسے دی بھی نشاندہی کر کے گئے سن اس گرجے دے سامنے ایک درخت ہے اس درخت جڑا سکا ہویا درخت ہے انہوں کوئی پھل نہیں لگا ہویا حضرات محترم کھجور دا سکا ہویا درخت ہے حضور گزردیاں جڑے ویلے اوتھے قافلے نے پڑاؤ کیتا ہے حضرات محترم نصورہ دوڑ کے گرجے وچوں باہر آیا آ کے کہنے لگا میسرہ اے میسرہ جننے سردار قافلے وچ نے میں سب نو جاننا لیکن آؤ جڑا سونا نوجوان میں کدی انہوں نہیں تکیا اے میسرہ اے نوجوان کون ہے حضرات محترم گلاں پہ کر دینے حضور چل دیاں اس سکے کھجور دے درخت دے تھلے جا کے بیٹھ گئے نے اے میسرہ کہندا ہے جڑے ویلے حضور جا کے بیٹھے نے او درخت بھی ہرا ہو گیا ہے انہوں کھجوراں بھی لگ گئیاں نے انہوں کھجوراں بھی لگ گئیاں درخت بھی ہرا ہو گیا ہے اے سیرت دیاں کتاباں دس دیاں نے جڑے ویلے درخت ہرا ہو جائے حضور دے سائے دے تھلے جا کے بیٹھ گئے نے حضرات محترم میسرہ نو نصورہ کہن لگا اے نصورہ کہن لگا میسرہ اور ساڑھے بڑھ کے دس دینے اس درخت تھلے کوئی عام بندہ نہیں بیٹھ سکتا منو 400 سال ہو گئے نے اس درخت تھلے کوئی نہیں بیٹھا میسرہ کہن لگا نصورہ کہنا کی چاہنا ہے ایک کہن لگا جڑا نوجوان جا کے درخت دے تھلے بیٹھا ہے ایدہ نام دس آپ نے فرمایا ایدہ میسرہ کہن لگا ایدہ نام محمد ایک کعبے دے متولی عبدالمطلب دا پوترا ہے قبیلہ قریش مکے دے رہن والا ہے اے میسرہ نو پادری کہن لگا میسرہ جڑیاں نشانیاں تو پیا دسنا ہے اے نشانیاں کتاباں دے اندر بھی آئیاں نے اپنے بڑگیاں کولوں میں نشانیاں سنیاں نے او کائنات جڑا انتظار پہ کر دیئے محمد آوے گا میسرہ اس درخت تھلے کوئی عام بندہ نہیں بیٹھ سکتا اس درخت تھلے یا نبی بیٹھ سکتا ہے یا رسول بیٹھ سکتا ہے او میسرہ مبارک ہوئے او جیدہ انتظار پیا ہوندہ ہے او محمد آ گیا میسرہ مبارک ہوئے منو 400 سال ہو گئے نے ایک گرجے وچ بیٹھنا دے ایک بہانہ ہی ہے میں تے ایدیاں راواں پیا تکنا میں تے ایدیاں راواں پیا تکنا میں تے سونے دیاں راواں پیا تکنا حضرات محترم وقت بڑا تیزی نال گزر رہا ہے ایک قافلہ ہن تریا قافلہ چلدا ملک شام دے بازار وچ گیا
मैसरा सारियां गल्लां नोट पिया करदा है। काफला हुण टुरदा टुरदा ना मुल्क शाम दे बाजार विच गया। मैसरा कहन लगा लोगो माल खुलिया, माल माल दुकानदारी सजी, सुबह सुबह दा वक्त है। मैसरा कहंदा पहलों भी मैं मुल्के शाम बीबी दा माल लैके जाना सा ते माल खोलना, गाहकां नूं आवाज़ां देणियां, गाहकां नूं आवाज़ां। मेरे प्यारे इमाम अंबिया नबी दे गुलामों अज मैसरा कहन लगा लोगो मैं पहले भी मुल्के शाम बीबी दा माल लैके जाना, पहले माल रख के गाहकां नूं आवाज़ां देणियां पैना, फिर भी कोई कोई गाहक आउंदा सी। लेकिन मैसरा कहंदा लोगो अज कमाल ही हो गया है, अज कमाल ही हो गया है। ये जेड़े वेले जाके माल खोलिया है, आ फरमाउंदे ने जाके माल खोलिया है, ये दुकानदारी सज गई है। हुजूर दुकान दे सामने खड़े हो गए ने, ये माल बेचण वास्ते खड़े हो गए ने। ये मैसरा कहंदा रब्बे काबा दी कसम है अगे गाहकां नूं आवाज़ां मारनियां पैंदियां सन, लेकिन अज आवाज़ां नहीं देनियां पैंदियां, अज आवाज़ां नहीं देनियां पैंदियां। एक कमली वाला माल दे उत्ते खड़ा हो गया है, गाहकां दियां लाइनां लग गईयां ने, अज गाहकां दियां लाइनां लग गईयां। साडा माल घट गया लेकिन गाहक खत्म नहीं होया। ये मैसरा कहंदे मेरे दिल विच ख्याल आवे ये पता नहीं माल दा कमाल है, सफा माल अच्छा लैके आया। ओ मैं क्या मैसरा ये माल दा कमाल नहीं, ओए माल दा कमाल नहीं, ये ते मुहम्मद जमाल दा कमाल। ये माल दा कमाल नहीं, ये मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। काफला वापस आया, काफला वापस आया। मैसरा ने एक गुलाम नूं भेजा, कहंदा तू अपनी सवारी तेज कर, जाके बीबी नूं दस काफला आ गया। जे सुभान अल्लाह बोलो तो अगे सुनावा, नहीं तो फिर बस करना मेरा। फिर फरमाओ कि दफा सुभान अल्लाह। मैसरा ने एक गुलाम नूं भेजा, चल लगे जरा दस बीबी नूं के काफला आ गया है। एक गुलाम दौड़ा दौड़ा आया, कहने लगा बीबी काफला आ गया। बीबी दौड़ के महल दी छत उत्ते, नाल एक बीबी दी सहेली जिहदा नाम है हजरत नफीसा। एक किताबां उठा के देखो विच हर बात मौजूद है। हजरत अंदाजे बयां बदल देता है बात को, वगरना दुनिया की कोई बात भी नई बात नहीं। नाल एक सहेली का नाम है हजरत नफीसा। हजरत मेरे प्यारे इमाम नबिया नबी दे गुलामों बीबी इंतजार कर दी अपने महल दी छत उत्ते आ गई। आके वेख्या काफला आउंदा पिया है, लोगों काफला आउंदा पिया है। बीबी ने गौर नाल वेखिया सारे काफले ते तोपे, जिधर जिधर कमली वाले जांदे ने ये बदला ने छां कीती होई है। हजरत मोहतरम हजरत बीबी खदीजा ये कहन लगियां नफीसा जरा गौर नाल वेख, किते मेरियां अखां दा धोखा ते नहीं, जरा गौर नाल वेख। और सारे काफले ते बदला ने छां कीती, सारे काफले ते सूरज ने धुप कीती होई है, मुहम्मद दे बदला ने छां कीती होई है। हजरत मोहतरम नफीसा ने गौर नाल वेखिया, ए कहन लगी खदीजा जो तू वेखिया है सच वेखिया। मैसरा वापस आया, काफला वापस पहुंचया। हजरत खदीजा ने ना मैसरा देन लगा माल दा, कहन लगा बीबी इन्ने दा माल। आपने फरमाया माल नू छड्ड, पहले ओदियां गल्लां सुना। माही दियां पहले उस माही दियां मैसरा कहन लगा बीबी की दसां, जिधर जिधर सोना जांदा है
بدلی نے چھان کی دی ہوئی ہے فرمایا مینوں پتہ ہے ہور دس آخے بی بی رسے وچ اونٹ بیٹھ گئے ہاتھ لایا اونٹ چل پے میسرا ہور دس اے بی بی نصورہ کہندا سی جدا انتظار پیا ہوندا ہے اپنے پتاں دیاں قسماں کھا کے لات عزا حبل دیاں قسماں کھا کے دسدا سی اے میسرا اے اوہی محمد جدا انتظار پیا ہوندا ہے اے کہن لگا بی بی ہن ملک شام دے بازار دے اندر اے مال جلدی جلدی وک گیا میسرا ہور دس اے بی بی جاندیاں بھی آندیاں پورے رسے میں ویکھیا اے محمد جسم تے کوئی مکھی نہیں بیٹھ دی او محمد جسم تے کوئی مکھی نہیں بیٹھ دی اے بی بی دے کپڑیاں تے کوئی گٹا مٹی نہیں پیندا اے بی بی باقی لوگاں نو پسینہ آوندا ہے اے بندے نو پسینہ آوندا ہے اے بندے دے جسم پسینے وچوں سمیل آوندی ہے اے بندے دے پسینے وچوں بدبو آوندی ہے پر بی بی میں حیران رہ گیا وا جدوں محمد نو پسینہ آوندا سی محمد دے پسینے وچوں خوشبو آوندی بی بی جسم تے مکھی نہیں بیٹھی فرمایا اچھا چل پھر سونیا نفیسہ پیغام لے جا نفیسہ پیغام لے جا حضرات حضور نے قبول فرمایا نکاح ہو گیا حضور دا نکاح ہو گیا بس 2-4 منٹ میری اس بعد حاضری مکمل نکاح ہویا اگلا دن آیا پہلا دن شادی دا سونے دا ڈھیر حضرت ابو بکر صدیق فرماؤندے نے کہ سیدہ کو اتنا سونا سی ڈھیر لا دیتا کملی والے دے اگے ادھروں ادھر بندہ نہ نظر آوے ادھروں ادھر اتنی امیر خاتون سونے دے برتن سونے دا ڈھیر مال و متا جو چاندی جو کوئی سارا کو لیا کے حضور دے سامنے رکھیا سونیا سونیا سب کچھ سونیا سب کچھ میرے پیارے امام انبیاء نبی دے غلاموں سیدہ خدیجہ نے سارا مال دیتا میاں صاحب نے قلم چکیا آپ نے کمال فرما چھڑیا یہ میاں صاحب فرماؤں نے سیدہ خدیجہ نے عرض کی تھی سب کچھ یار حوالے تیرے سب کچھ یار حوالے تیرے یہ جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو اور کی اوقات میری حضرات محترم جڑے ویلے سیدہ خدیجہ نے سارا سونے دا ڈھیر لا دیتا ہے تھوڑی دیر گزری ہے ایک کملی والے نے مکے دے سارے غریباں مسکینہ یتیماں نو بلا لیا یہ سارا مال انہاں جو تقسیم کر دیتا ہے حضرات محترم ایک درم ایک پائی بھی کول نہیں رکھی وہ سارا مال قربان کیتا ہے حضرات محترم ادھروں سہیلیاں آ گئیاں یہ سہیلیاں کہندیاں نے خدیجہ اسی تیرے نال نہیں بولنا اے خدیجہ اسی تیرے نال نہیں بولنا بڑیاں ناراض آپ نے فرمایا کیوں نہیں بولنا اے حضرت خدیجہ نے فرمایا کیوں نہیں بولنا اے سہیلیاں کہن لگیاں خدیجہ عرب وچ بڑے بڑے سردار سن اے بڑے بڑے سرداراں دے رشتے آئے سن اے بڑے بڑے مالداراں دے رشتے آئے سن اے خدیجہ تو ایک یتیم نال بیاہ کر لیا ایک یتیم نال نکاح کر لیا جے دے کول اتنا پیسہ بھی نہیں اے خدیجہ سی تیرے نال ناراض ہاں او سانو دس دی اسی بڑے بڑے سرداراں دے رشتے لے کے آوندیاں آپ نے فرمایا اوے ناراض رہنا تے ہو جاؤ او تواڈی نظر مال والے میری نظر محمد جمال والے او میری نظر محمد جمال والے او میری نظر کملی والے دے جمال والے ایسے ہیلیو جے نہیں بولنا نہ بولو او سارا جگ لبے یا نہ لبے سارا جگ نہ ملے جنوں محمد مل جائے انہوں ہور کی چاہیے آپ نے فرمایا جنہیں نہیں بولنا نہ بولے جاوے پر جنوں محمد